جیہڑا پیار دیندا اے، فنگر پرنٹ آ جاندا اے۔ موقع ملے کدی کدی، آئے ہائے۔ آئے ہوئے۔ آئے ہائے۔ اوئے ہوئے۔ آئے ہدی بدو بدی، بدو بدی۔ ایہہ ٹکی بیک شکیرا ہوئی اے اج۔ نہیں، شروع کرنا وا۔ کریے؟ اچھا، اوکے۔ چلو۔ یس، کبڈی۔ اوکے جی۔ السلام علیکم جی ناظرین۔ ہاں۔ آدھی رات۔ تے ہمیشہ آدھی رات جدوں تھوڑی لنگھ جاندی اے، اسیں اودوں ہونے آں۔ ساڈے پاکستان دے دو آرٹسٹ، مہک گل، انیلکا گل، ڈھولک پہ مہک گل، ان کو آپ نے دیکھا ہے میرے پروگرام میں، جانی کی چاہ میں۔ یہ سنگر ہیں۔ پہلے آپ نے صرف ان کو سنا ہے، آج ہم دونوں کو سنیں گے۔ ہاں، چاہتی کیا ہیں؟ ہیں؟ چاہتی کیا ہیں یہ؟ نہیں، چاہتی میوزک چاہتی ہے، اور کی؟ میں کہیا، تسیں کہیا کتے دوواں نوں سناں گے، کوئی مسئلہ۔ وال نا اج کچھ کیتا ای نظام۔ ایہہ ٹکی بیک شکیرا ہوئی اے اج۔ او مرے توں، ہٹ جا کتے۔ نیہا ککر۔ کتے ہٹ جا، لے ٹکی بیک شکیرا۔ ککراں دی چھاں وے۔ اچھا یار، ایہدے کول علیحدہ ای اپنی ڈکشنری آ، اوہدے چ علیحدہ ای ایہدا حساب کتاب آ۔ کیسی ہیں آپ؟ میں بالکل ٹھیک ہاں۔ ماشاءاللہ۔ دبئی چ تے تسیں ہر کیفے دے وچ "توں کی جانے بھولیے مجھے نال"، کیہڑا گانا وا؟ توں کی جانے سار عشق دی۔ چلو جی، ساڈے نال جی مہک گل، انیلکا گل، ساڈے نال مریندر گل۔ خاور گل، ہیں؟ امرندر گل۔ کیوں نا؟ اوہ ایہی رہ گیا اینے گلاں توں بعد یار، امرندر گل۔ نہیں نہیں، خاور تھوڑا جھول دے کے گل۔ تے سلمان۔ سلمان مل۔ مل۔ سلمان کل۔ آہو، سلمان۔ ذرا ڈھولک تھوڑا لیول چیک کرا دینا ذرا ناظرین نوں وی، سانوں وی ذرا۔ ایہہ لیول ذرا چیک کر لینا ڈھولک۔ چل بئی۔ او چل، اک رسالہ پا کے آ گئی ایں توں۔ چلو سٹارٹ۔ او یار، شرٹ جیہڑی نا میرا اوہ انگلش ڈائجسٹ ٹائپ آ نا، ورقے جوڑ کے۔ اخبار پا کے۔ اخبار پا کے آ گئی۔ ایتھے کی لکھیا وا؟ بس تھلے 14 بندے آ گئے۔ چلو جی۔ چلو، چلو۔ Good, okay. اینی رسی پائی آ، کتے میلے فلم دا گجر پایا جھولی۔ لو جی، پہلا گانا تے پہلا ای آ۔ پہلا گانا تے پہلا ای آ۔ اوہ جیہڑا، کیہڑا گانا سی؟ توں کی جانے بھولیے مجھے۔ آ، توں کی جانے۔ توں کی جانے بھولیے مجھے نارکلی دیاں شاناں۔ چل۔ آہو۔ لو جی، ریڈی؟ چلے جی۔ چلو جی، لو جی ناظرین۔ چھوٹی جیہی گل شروع توں پہلے۔ ہاں جی، کی کوئی رہندی گل جی؟ یس کبڈی آلو ریک۔ سٹارٹ۔ یس۔ اوہ ایویں کر رہیا۔ جیو شاہ جی۔ ڈھونڈ لے۔ فوری مکینک نال۔ نہیں، مکینک نہیں نال بیٹا، تیرے 3 دن ہو گئے گردے چ پتھری آ، توں اس توں نال لئی پھردا کہ جدوں ایہنوں درد ہوندی ڈھلی کر لیندا۔ چلیں جی، نیہا ککر۔ چلو۔ شکیرا۔ لگے نا، ٹکی بیک شکیرا ہوئی پئی۔ وکا وکا۔ ہکا بکا بیٹے۔ جی۔ چلو۔ لو جی، چائے آ گئی۔ او واؤ۔ قہوہ، اچھا۔ ٹول پلازہ آ گیا۔ قہوہ فیروزی۔ گردے دی پتھری دا وی دس دے۔ او یار، پہاڑ نہیں لبھ رہیا جس پہاڑ نال میچ ہونی اے۔ کہندا میرے کول اک حکیم آ، اوہ پہاڑ وی دس دے گا کس پہاڑ دی پتھری اے۔ ہاں جی، چلیں مائی لارڈ۔ لے۔ ٹوپی الٹی کر لا، تیرا سارا شیڈو متھا۔ لاہ لا۔ یار، میں اگے پچھے دیاں یاداں بھلانا چاہ رہیا۔ یار، لاہ لا۔ لاہ لا، لاہ دے۔ ناظرین۔ لاہ دو، دادی نظر لاہ دے، خاور لاہ دے۔ لو فیر دل تھام کے ہیں۔ میں کٹ دیاں گا، ایتھے نہیں لاواں گا۔ ایہہ کی تلک سرعام ٹوپی لوا دتی اے۔ ٹھیک اے، ہن کڑی دے نیڑے نہیں بہنا۔ پٹھی یار۔ اوکے۔ توڑ دوں گا، پھوڑ دوں گا، چلا دے اس کو بھائی۔ چلو جی، توں کی جانے۔ اجازت ہے؟ واہ۔ توں کی جانے سار عشق دی، کیوں کرنا اے وڈیائیاں۔ سارش کدی کیوں کرنا اے وڈیائیاں، عشق دے بدلے شمس جانے، عشق دے بدلے شمس جانے، پٹھیاں کھلاں لہائیاں۔ توں کی جانے سارش کدی کیوں کرنا اے وڈیائیاں، عشق دے بدلے شمس جانے، عشق دے بدلے شمس جانے، پٹھیاں کھلاں لہائیاں۔ واہ واہ۔ توں کی جانے، توں کی جانے، توں کی جانے، توں کی جانے۔ پہلا چاڑھے عشق ہلارے، مڑ پٹکا کے زمین تے مارے۔ دتے نیں سب نوں لارے۔ توں کی وچ خدائیاں، عشق دے بدلے شمس جانے، عشق دے بدلے شمس جانے، پٹھیاں کھلاں لہائیاں۔ توں کی جانے سارش کدی کیوں کرنا اے وڈیائیاں، ہو توں کی جانے، توں کی جانے۔ واہ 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 واہ، واہ۔ زبردست۔ ایہہ بہت اچھا گاؤندی وی۔ ہاں جی۔ یار، میں فون کراں سونو نگم نوں، سن لیا بچیاں نوں میں۔ کی کہنا؟ ایہدا کی، اس گل دا کی مقصد؟ گانا کراواں ایہناں دا۔ سونو نگم دا سٹوڈیو اے۔ سونو نگم کی مطلب کوئی میوزک ڈائریکٹر اے؟ یار، ہور بھرتی دا کم۔ نہیں، اوہ تے آپ سنگر اے یار، اوہنوں تے آپ لوکی گواؤندے آ۔ ایہہ وی سنگر ای نیں، نرساں دوویں یار، مطلب فیر ہوئی گیا۔ یس۔ ایہنے گل استاد جی کری۔ اگے توں اگے ایہنے ٹوری جانی اے۔ اچھا یار، وی کوئی سوچنا نہیں اوہناں دا، ہن بہا کے اوہناں نوں۔ یار، اک گانا سن کے ای مطلب ہن کی کرنا چاہنا توں؟ چنگا سنو، اک ای سنو۔ اگوں ایٹم نہ کر دین، تاں کہہ رہیا۔ ٹکی بیک کر دیو ٹائم سر۔ چلیں جی، جائیں۔ ڈھونڈ لے۔ اچھا، ایہہ نا پتا کی گل آ، اسیں نہیں، ایداں نہیں کرنا۔ ہاں، اسیں ایہناں نوں سنی دا ڈیلی، کتے وی ایہہ شو کرن جان، کسے وی کیفے چ، اسیں اوتھے جا کے سنی دا۔ اس توں ساڈا ذرا تھوڑا جیہا۔ حالانکہ میرے گھر دے کہندے، "توں ساڈی نہیں سندا، ایہناں نوں اینا سندا۔" ایہہ توں اگے کی ٹچ ہونا؟ چلو جی، اچھا جی، تسیں کوئی البم البم نہیں کر رہے اپنا کوئی یوٹیوب تے، کتے لوکاں نے سننا ہووے، تہانوں کتھے سنن لوکی؟ ہاں جی، ہے نا میرے بڑے گانے۔ کتھے نیں؟ یوٹیوب۔ یوٹیوب تے؟ اوہدا تہاڈا چینل آ؟ جی۔ اوتھے تے موبائلاں توں ریکارڈ کر کر کے تسیں پا رہے او۔ نہیں، کوئی اچھا رزلٹ، سٹوڈیو ریکارڈنگ کوئی؟ توں اودھر مینوں اک ای پایا میں تے۔ ریکارڈنگ والا کیہڑا؟ گیت اے اوہ۔ اچھا۔ ایہنے اودھر سنایا سی جیہڑا توں مینوں بھیجیا سی کلپ، کیہڑا سی؟ انڈین گانے دا اک، 27 انتر 27 سی۔ وہ ہمیں تو ڈھونڈ۔ ہاں۔ پٹھان مووی، جھومے جو پٹھان۔ جھومے جو۔ توں نال گا کے نال ڈھولک پلے کر لینی؟ یس۔ چل کر، ہمیں تو لوٹ لیا سنا ذرا۔ آ مائک، آ لے لا مائک۔ ارے کیا کر رہی ہو آپ میڈم؟ ارے جانے دو، آپ ٹکی پیک نہ کرو۔ یہ لگاؤ آپ۔ ہکل بیری ہو جائے گا۔ لگاؤ آپ۔ ارے مشکل کام ہی تو، مشکل ہی تو کام ہوتا ہے، آسان کوئی کام ہوتا ہے؟ چل۔ ہاں جی۔ ون، ٹو، تھری، گو۔ ہمیں تو لوٹ لیا مل کے عشق والوں نے۔ بہت ہی تنگ کیا اب تک ان خیالوں نے۔ نشہ چڑھا جو شریفی کا، اتار پھینکا ہے، بے شرم رنگ۔ بہت اچھے۔ کہاں دیکھا دنیا والوں نے، ہمیں تو لوٹ لیا مل کے۔ یار، کیا بات ہے۔ کیا کہنے۔ ایسے نہیں گایا جاتا۔ اچھا جی ناظرین، اچھا توں کس، تینوں آؤندا؟ ہارمونیم تے سانوں ایلومینیم۔ نہیں نہیں، فیر وی۔ مجھے آتی سنگنگ۔ ایہہ کیوں پھڑیا، کی ہے؟ ایہہ بال میڈم نے کہیا نال نال سیٹ کری جانے، جیہڑا سدھا ہو جے۔ موڑے آ نا اج۔ واہ یار۔ ایہہ نا موڑے آ۔ کنگھی دی جگہ ایرنا واہے آ، تد انج دے ہوئے نیں۔ مائک آپ نے۔ یار خاور، ساڈے گیسٹ نیں یار۔ یار، اسیں کی کہہ تا یار؟ اوہ 200، 200-250 درہم لا کے آئی والاں تے، تے توں اوہدا مذاق اڑا رہیا۔ نہیں لایا، ہن لگنا اے سدھے ہون چ۔ ہیں؟ سدھے ہون چ 200-250 لگنا اے۔ ایہہ تے پکھے نا بھائی۔ ونگے تے 50واں چ ہو گئے۔ سٹینڈ والے پکھے چ دے دتے آ کھلو کے، پتہ۔ آ ویکھ لو۔ پف، ایدھر ویکھ، کوئی ٹینشن ہی نہیں ہے۔ سب کہہ دو۔ جیہڑا پیار دیندا اے، فنگر پرنٹ آ جاندا اے۔ دسو استاد جی۔ کہندا جیہڑا پیار دیندا، اوہدا فنگر پرنٹ آ جاندا۔ اوہ اچھی گل اے۔ او فٹے منہ تیرا۔ او مرے۔ کٹنگ کرائی اے اوہنے، اوداں ہی بھیج تا پیسے لئے بنا۔ کہندا ایہدا کی لینا؟ توں ایداں کر نا، فیر توں ہوٹل دے باہر توں کھلو جایا کر، مشین ٹائپ نا، ایہہ ہو کے۔ توں میں سر وکھایا۔ ایہہ کر کے اندر۔ کہندا پنج بندے کٹنگ والے لیا نال، ایہہ فری ہو جائے گا۔ اینی کو تے محنت ہے، ویکھو، سب کہہ دو۔ گڈ میڈم، کیا بات ہے۔ ساتوں کو سات ماروں گا، ایک ساتھ ماروں گا۔ ڈھولکی کی قسم۔ Etsy.com۔ ایہدے نا استاد جی، ایہہ ساریاں ویڈیو بعد چ تہاڈے جان توں بعد نا دکھا دکھا کے ایتھے تلن واسطے بنا کے نا تے اپنے سارے کم فری چ کراندا اے۔ اچھا، تے کی تہاڈا مستقبل کی ارادہ، کہ ویاہ وی نہیں کراؤنا؟ ایہنے شاعر بن جانا سال تک۔ آ، 100 سال بعد تے بندہ شاعر بن ہی جاندا۔ ہاں جی، میڈم بہت اچھی بذات خود۔ ہاں۔ ایہنوں میں بڑی اچھی طرح جاننا۔ ایسا ہی ہے۔ ایہہ کی چاہ کی رہیا اے؟ پتہ نہیں کی ایہدے اندر۔ ایہدا میرا بڑا اچھا تعلق ہے، ایہنے مینوں بلاک کیتا ہویا، میں ایہنوں کیتا ہویا۔ بڑی اچھی دوستی۔ اوہ میڈم میری فیورٹ ہے۔ میں تہاڈا جواب ہی نہیں دیندی۔ ایہہ سب توں اچھی گل آ۔ بھونکی جے جیہڑا بھونکدا، جواب ہی نہ دیو۔ یار، ایہہ میں تعریف کیتی۔ پگی بیک ہو جائے اگلا آپے ہی۔ باس، تعریف کیتی اے۔ چلو جی۔ One, to, three, go. اکھ لڑی بدو بدی، موقع ملے کدی کدی۔ اکھ لڑی بدو بدی، موقع ملے کدی کدی۔ کل نہیں کسے نے ویکھی، مزہ لئیے اج دا۔ آئے ہائے، اکھ لڑی بدو بدی، موقع ملے کدی کدی۔ آئے ہائے۔ آئے ہوئے۔ آئے ہائے۔ اوئے ہوئے۔ آئے ہائے۔ بدو بدی، بدو بدی۔ بدو بدی۔ واہ واہ۔ بدو بدی۔ تیرے کولوں دساں اک واری منگنا۔ ونس۔ تیز، تیز۔ تیرے کولوں دساں اک واری منگنا، کیتا انکار جے میں، نیڑیوں نہیں لنگھنا۔ آہا، گل کراں کھڑی کھڑی۔ گل کراں کھڑی کھڑی۔ مچ ٹروتھ۔ اے نہ کڑی کڑی، کل نہیں کسے نے ویکھی، مزہ لئیے اج دا۔ ٹوڈے۔ اوئے ہوئے، ہائے ہائے، اوئے ہوئے، ہائے، بدو بدی، آہا، بدو بدو، بدو بدی، بدی، بدو بدی، بدو۔ بدو بدی۔ واہ جی واہ جی، واہ جی۔ واہ، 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 واہ۔ واہ جی واہ۔ استاد جی، کاپی رائٹ نہیں آئے گا۔ آہا۔ کیا بات ہے۔ استاد جی، اوہنے گانا گایا، یوٹیوب نوں سمجھ ہی نہیں آئی کہ کس چیز تے کاپی رائٹ بھیجنا۔ اوہناں نے گانا شاعری تے وی، طرز وی عجیب جیہی، سُر وی۔ اوہنے کہیا کتھے بھیجاں میں؟ اوہناں دا جیہڑا اوہ کی اوہنوں کہندے، الگورتھم کیہڑا؟ الگورتھم۔ الگورتھم اوہناں دا نتھی ہو گیا، فارغ ہو گیا سارا کجھ۔ کسے انگریز نے جا کے مینول جا کے اوتھے ڈیلیٹ کیتی، سسٹم نوں نہیں سمجھ آئی۔ اوہنے میڈم نال وی اوہناں دے پچھلے آہو۔ میڈم دے گھر دا رابطہ کیتا۔ یار، میں وی آئندہ بناواں استاد۔ اوہناں نے میڈم نور جہاں دے جیہڑے کوئی ہے نیں نا عزیز، اوہناں نال رابطہ کیتا۔ اوہناں نے کہیا، "جی، کی کرنا وا؟" کوئی آ جاؤ۔ "تسی ہالے تک کیتا کیوں نہیں؟" اوہنے کہیا، "ساڈے سسٹم نوں سمجھ ہی نہیں آ رہی۔ گانا وی اوہ آ، شاعری وی اوہ آ، طرز وی اوہ آ، فیر نہیں پھڑیا جا رہیا سسٹم کولوں۔" یوٹیوب والیاں نے کہیا، کوئی آ جاؤ ایہدی روک تھام لئی۔ یہ وائرس پھیل لیکن میں سنیا کہندے اوہ پارٹ 2 آ رہیا ہن۔ ہاں جی۔ ہاں۔ مووی وی آ رہی اوہناں دی بھائی۔ اوہ کڑی تے آ کے کہہ رہی آ کہ بھئی کہہ رہی نہیں۔ زیادتی ہوئی آ، مینوں خرچہ نہیں دیندا۔ ہاں جی۔ جینوئن کہہ رہیا، جینوئن اوہنے کہیا کہ مینوں ڈرامے بازی نہیں کر رہیا۔ 5000۔ ہاں جی، اوہنے کہیا مطلب بالکل ککھ نہیں، دے ہی کجھ نہیں رہیا۔ اچھا جی۔ ہاں جی، اوہنے کہیا جدوں ایہہ نواں نواں آیا سی نا، اودوں مطلب کہ میں اس توں چپ کیتی رہی کہ چلو ہالے ایہنے، مطلب ہالے ایہہ نہیں آ رہیا ایہنوں کجھ۔ ہن تے سارا کجھ آ رہیا، ہن وی نہیں دے رہیا۔ 3-4 مہینے ہو گئے۔ مجبوراً اوہناں نے کہیا فیر مینوں آؤنا پیا۔ نال دے دوانا چاہ رہے۔ آہ۔ تے اوہ فیر اگلے، میرا خیال اوہناں دی کوئی صلح شلح ہو جائے گی۔ تے اوہ اگلا آئٹم فلم آ رہی اوہناں دی۔ اچھا جی۔ ہاں۔ مووی آ رہی۔ کیہڑی آ رہی؟ منی مووی۔ اوہناں دی فلم آ رہی آ، سُر کے چترا؟ نہیں، نہیں۔ اب تک 57۔ سُر کے چترا سی تے اوہ آنی سن کے چترا۔ ہاں۔ لو جی ناظرین، اس توں بعد تسی اپنا خیال رکھو۔ اس گانے توں بعد پروگرام ختم ہو جانا، ٹھیک ہے جی؟ ہیں؟ وی سنانا یار۔ 1 منٹ چ پہلے اوہدے کولوں سن لئیے، کیونکہ اسی فیر وائنڈ اپ کراں گے جی۔ ریپ، ریپ۔ ہاں جی، جی۔ اینٹی لبھ دے توں کڑی میرے ہان دی، میرے دل دیاں فیلنگ جو جاندی، جنہوں کاہلی ہووے میرے کول آن دی۔ اینٹی لبھ دے توں کڑی میرے ہان دی۔ اینٹی لبھ دے توں کڑی میرے ہان دی۔ میرے دل دیاں فیلنگ جو جاندی۔ پورا کراؤ نا، ایہہ تے تہانوں سنایا نا یار۔ اوئے۔ اینٹی لبھ دے توں کڑی میرے ہان دی۔ اینٹی لبھ دے، اینٹی لبھ دے، اینٹی لبھ دے توں کڑی میرے، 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 میرے ہان دی۔ اینٹی لبھ دے، اینٹی سرچ فار می، میرے ہان دی، my equal, my aunty, my aunty. جنہوں کاہلی ہووے میرے کول آن دی۔ جنہوں کاہلی ہووے۔ میرے ہان دی۔ جنہوں کاہلی ہووے۔ Too much running to me forward. Aunty لبھ دے۔ لائک۔ سنگ۔ کمنٹ۔ لبھ دے۔ او لبھ دے۔ لبھ دے، توں لبھ دے۔ ہو کانٹوں سے کھینچ کے آنچل، توڑ کے بندھن باندھے پائل۔ ہو کانٹوں سے کھینچ کے آنچل، توڑ کے بندھن باندھے پائل۔ ہو کوئی نہ روکے دل کی اڑان کو، دل وہ چلا۔ آج پھر جینے کی تمنا ہے، آج پھر مرنے کا ارادہ ہے۔ آج پھر جینے کی تمنا ہے، آج پھر مرنے کا ارادہ ہے۔